عاصمہ، توں ایتھے رہن دے کھیڈن، آپاں چل باغ وچ جا۔ میں گھرے کلی ہیگی، میں نہیں تیرے نال کھیلنا۔ توں میرے نال نہیں کھیڈن جانا باغ وچ؟ نہیں کھیلنا۔ فیر وی ویکھ لے، نہیں جانا؟ نہیں کھیلنا میں۔ چلو فیر توں ہن آپے جا۔ میرے دوپٹہ تے ٹٹیا۔ او میری دھی کدھر جاندی پئی اے؟ او میرا دوپٹہ چک کے بھج گیا۔ کون؟ چگدو۔ چل گھرے توں۔ آ پھڑ ایہدی لاڈی، خبردار ایہنوں اک وار گھروں باہر نکلن دتا تاں۔ ایہدی لاڈی، اوہ تاں کمینے چھریاں نال کھیڈدی پھردی، خبردار ایہنوں گھروں باہر نکلن دتا تاں۔ کیہڑا چودھری صاحب رولا اے؟ مینوں کوئی گل تاں دسو تحمل نال، کی ہویا اے؟ گل گل اے، کل نوں ایہہ گل گلانویں پے جانی اے۔ ٹھیک اے، تینوں گھرے بنھ کے رکھ۔ جیہڑی گل میں کر چھڈی اے، ایہہ گل تے عمل ہونا چاہیدا اے۔ ہن ایہہ گھروں باہر نہیں نکلنی چاہیدی، میں لتاں ودھ دیساں۔ ٹھیک اے چودھری صاحب، ٹھیک اے۔ کی ہویا کی اے، رولا کی اے؟ امی، ابو مینوں باہر جان تے اجازت نہیں دیندا۔ اسی دونے اکو جڈے ہیگے آں، چلو اوہ وی بچہ، میں وی بچہ، اس رل تے کھیل لینے، کوئی جرم تاں نہیں ہو جاندا۔ پیرا، اوہ غریب ہن، اوہناں دی اوقات نہیں تیرے نال کھیلن دی۔ تیرے پیو دی کوئی عزت ہیگی اے پنڈ دے وچ؟ اوہدی عزت خراب ہوندی توں باہر نکلی تاں۔ تے امیر دے وچ کیہڑا فرق اے؟ اوہ وی انسان اے، آپاں وی انسان آں۔ تے انسان سارے ہی ہوندے نیں، پر توں پچھوں اوہدے نال نہیں کھیڈنا۔ اوہ غریب ہن، آپاں امیر آں، نالے اوہ کمی ہن۔ تیرے پیو نوں ایہہ گل چنگی نہیں لگدی، توں نہ کھیڈیں۔ السلام علیکم چودھرانی صاحب۔ وعلیکم السلام بابل، سنا کی حال نیں؟ ٹھیک آں جی۔ یار لیٹ آیا، سارے کم کرن والے پئے سی، تینوں نہیں پتا میں جلدی جانا اے؟ میں اپنے بچے دی نا منگنی کیتی اے تے میں نا مکر نال چودھرانی کولوں ہو آواں، نال اوہنوں مبارک دے آواں تے نال اوہنوں ٹکے ٹکے لاواں۔ چلو کم نبیڑ نا، کم نبیڑ تے مڑ توں جاندا رہویں۔ توں منگنی کیتی تے ہن اسی کدوں آنے سی، سانوں وی خوشی ہیگی، چنگا کیتا اے۔ چودھری صاحب کتھے نیں؟ باہر گئے ہن کھیتاں چ۔ چودھرانی صاحب، میں تاں بڑا ضروری کم آیا سی، پیسے لینے سی تے نالے نا میرے منڈے دے نکاح چ تسی نال ہی شامل ہونا۔ میں تاں مڑ چلنا۔ ٹھیک اے، آ گئے تیرے سنیہا دے دیاں گے۔ ہاں، چیتے نال جی، مہربانی، نال ہی چلنا اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ میں اک منٹ۔ کی کردا پیا چگدو؟ ایتھے کسے دا انتظار کردا۔ مینوں پتا اے توں انتظار کردا پیا، تیری منگنی ہو گئی اے نا۔ 13 دن دی گل چلدی پئی، تینوں اج پتا۔ اوئے ہوئے، اللہ جانے بٹ نوں کی ہو گیا۔ بٹ، ایہہ تاں ہلدا ہلدا ہی نہیں پیا۔ بھاویں تاں سور لڑک گیا ہووے۔ But, but, hello, ایہہ کی کیتا اے؟ ایہہ اک مذاق توں کیتا سی، اک میں کر دتا۔ اچھا، کوئی نہیں ہے کہ سارا جھوٹ ہیگا؟ سب جھوٹ ہے۔ چلو ٹھیک ہیگا، جس طرح دی میں گل سنی اے نا، میرے ذہن دے وچ گھمی جاندی کہ بٹ میرے توں بنا منگنی کرا کے نہیں، تے مینوں دیر ہوندی پئی، میں اماں نال آ کے آئی آں، بس 1 منٹ۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں۔ چلو ٹھیک ہے بٹ، ہیں؟ سو جا۔